دو جہان صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ مولا علی شیر خدا کہہ دے رضی اللہ تعالی آقا پاک دا ترمذی شریف دے حدیث مبارکہ ہے. آقا دو جہان فرمایا کہ میرا علی ہر مومن دا ولی ہے. ہر مومن دا ولی کون ہے؟ مولا ولی دے کافی سارے معنی مفسرین نے لکھے نے. دو تین معنی. ولی دا ایک معنی ہے دوست. سرکار کی فرمایا ہر مومن دا ولی کون ہے؟ مولا علی. تو ولی دا معنی ہے دوست. پتا چلیا ہر مومن دا دوست کون ہے؟ مولا. دوسرا ولی دا معنی مددگار. ہر مومن دا مددگار کون ہے؟ مولا. تیسرا معنی ولی دا معنی والی معنی راکھا. ہر مومن دا راکھا کون ہے؟ مولا علی. پتا چلیا پھر علی کرنا چاہیے. علی کرنا چاہیے. سجنوں صرف اسی زبان نہ کہہ رہے ہیں. پیارے آقا صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس تو قربان چاہیے. 10,000 دا مجمع صحابہ کرام دا فتح مکہ ہویا. سرکار مکے داخل ہوئے. کل جاء الحق وزاحق الباطل ان الباطل کان زہوقا. سرکار فرمایا حق آیا باطل مٹ گیا. سرکار فتح مکہ والے دن کعبے دے وچ آئے. کعبے دے وچ رب دے گھر وچ 360 بت سن. کنے؟ 360 بت نے. سرکار نے چھڑی مبارک لئیے. ایک بت نو ماری, دوسرے نے ماری, تڑام کر کے ڈگتے پے. سرکار دو جہان صلی اللہ علیہ وسلم نکے نکے بت سارے تھلے زمین تے سٹ کے فرمایا اینا یا علی. اینا یا, سارے بولو اینا یا. سرکار تے کہہ رہے ہیں تسی بھی کہہ دو اینا یا. کی مطلب؟ فرمایا علی کتھے ہے؟ علی کتھے نے؟ جی یا رسول اللہ میں حاضر ہوں. سرکار فرمایا ادھر آ. جی یا رسول اللہ. فرمایا نکے نکے بت میں توڑ دیتے نے, چل آ تو میرے موڈیاں تے چڑھ. ہائے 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 ایتھے مورے نبوت ہے سرکار دے. فرمایا علی آ میرے موڈیاں تے چڑھ. اے جڑے بڑے بڑے بت ٹھائیے کعبے دے وچ او بڑے بڑے بت ٹھائیے. سجنوں پتہ نہیں چلدا کہ سرکار دی شان دا کی سمجھانا چاہتے نے. بس میرا فہم ہے گل کر کے گزر جاواں گا. سرکار دو جہان صلی اللہ علیہ وسلم اگر اپنی انگل دی ماڑے جے پوے دا اشارہ کرن مغرب ڈوبا ہویا سورج واپس آ سکدا ہے. تے اے بت دے ایڈے بڑے کوئی نہیں سی. چاہندے اشارہ کرتے بت ٹڑم. پتہ چلیا کچھ دکھاਉਣਾ چاہندے نے. فرمایا علی آ میرے موڈیاں تے چڑھ. اب بت ٹھائیے. عرض کی یا رسول اللہ میں بہنا تسی تے چڑھو. فرمایا نا یا علی میں بہنا تسی تے چڑھو. ہن سرکار دو جہان صلی اللہ علیہ وسلم ایتھے مورے نبوت آ, ایتھے مولا علی دے قدم. جی اگر کعبے دے وچ علی نبی دے موڈیاں تے نظر نہ آوندا تے اسی بھی علی کردے. سرکار دو جہان موڈیاں تے مولا علی نو اٹھایا. جدو عرض کی نا یا سرکار دو جہان دی بارگاہ علی پاک نے یا رسول اللہ میں آقا تے نہیں نا, تسی آقا ہو میں غلام ہاں, تسی مالک ہو میں خادم ہاں, میں بہنا تسی اتنے چڑھو. فرمایا نبوت دا پہاڑ چک لے گا. سرکار فرمایا نبوت دا پہاڑ چک لے گا. خاموش نے مولا علی. سرکار دو جہان تشریف لے کے آئی. مولا علی کندھیاں تے چڑھ گئے. سرکار اٹھے بت ڈگن لگ گئے. پوچھتے ہیں یا علی بت سٹ دیتے ہو کہ کتھے کو پہنچ گئے ہو؟ یا رسول اللہ اگر اجازت دیو عرش دا پاوا پھڑ کے کھینچنا لے ہم. یا رسول اللہ میرا ہاتھ ایسا عرش دے پاوے تے پوچھیا کھڑیا اور بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے. ایسا کوئی محبوب نہ دیکھا نہ کہیں ہے, کیونکہ اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں. ہم تو محبوب ہی محبوب خدا رکھتے ہیں. یا رسول اللہ اس ٹائم علی دا ہاتھ عرش دے پاوے نالا, اگر اجازت دیو عرش دا پاوا کھچ لیا.
سرکار فرمایا نا تو تھلے لا تھا. چھال ماری مولا علی نے. عرض کر دے یا علی یا رسول اللہ عرشوں تو چھال ماری آ مینوں ہویا کچھ بھی نہیں. فرمایا اے علی تینوں عرشاں تے پہنچاؤن والا نبی آ تے واپس تھلے لاؤن والا جبریل امین آ. اگر مولا علی دے قدم سرکار دے موڈیاں تے ہون تے مولا علی عرش عظیم تک پہنچ جاندے نے. ایسی شان ہے مولا علی دی. بس ایک گل ذہن چ رکھو کہ سرکار فرمایا مولا علی ہر مومن دے ولی نے. بس جیڑا اپنے آپ نو مومن سمجھدا ہے پھر وہ علی کرے, پھر وہ علی کرے, پھر علی کیونکہ فولاد کا دل پتھر کا جگر سب پارا ہوتا ہے. جب نام علی کا لیتے ہیں میدان ہمارا ہوتا ہے. اللہ پاک سن مولا علی دی سچی پکی محبت نصیب فرمائے.